آپ صلی اللہ علیہ وسلم اس مقام تو بھی اتے گئے جتھا نورانی جبرائیل رک گیا. جاگ دے بیٹھے ہو اللہ راضی ہونے سبحان اللہ کھن واسطے تیار رہے. جملہ سناواں لگا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ رو دیتے. آپ نے جڑے واپس آ کے حال سنایا صحابہ حیران تھی گئے صدیق روندا کیوں ہے. حضرت صدیق اکبر عرض کریں نا اللہ دے محبوب نورانی آئی نا بے وفائی کر گیا متا میرے 600 پر سن ونجن تہاڈا ساتھ چھوڑ لیتا تہاڈی سنگت چھوڑ لیتی. جے کر میں صدیق نال ہوندا اپنا وجود تا سڑوا چھوڑا تہاڈی سنگت نہیں چھوڑنی. عجب نصیب انہاں دے لوگوں جڑے سنگت رسول دی رلے. عجب نصیب انہاں دے لوگوں جڑے سنگت رسول دی رلے. ابو بکر عمر عثمان علی اتوں بھر گئے چاروں پلے بلا سب تو ود صدیق عمر تے چڑی اے جئی فیض دی چھلے او تاج بھی رسول دے نال دفن ہی نہ کوئی شک دی رہی نہ گلے.